محمد چند ہدایت دا صحابہ اس دے تارے ہیں. سمجھ آ رہا ہے کلام؟ محمد چند ہدایت دا صحابہ اس دے تارے ہیں. بنا چند تے ستاریے دے ہوندے مشکل گزارے ہیں. بنا چند تے ستاریے دے ہوندے مشکل گزارے ہیں. ہے رب راضی صحابہ تے صحابہ رب تے راضی ہیں. ہے رب راضی صحابہ تے صحابہ رب تے راضی ہیں. میری اس گل تے دعوے تے گواہ قرآن دے پارے ہیں. میری اس گل تے دعوے تے گواہ قرآن دے پارے ہیں. محمد چند ہدایت دا صحابہ اس دے تارے ہیں. اور کوئی پنج تن دی گل کر دے کوئی 12-72 دی. کوئی پنج تن دی گل کر دے کوئی 12-72 دی. قرآن دے صحابہ محترم سارے دے سارے ہیں. قرآن دے صحابہ محترم سارے دے سارے ہیں. محمد چند ہدایت دا صحابہ اس دے تارے ہیں. صحابہ نو جڑا ود گھٹ علاوے او حرامی. صحابہ نو جڑا ود گھٹ علاوے او حرامی. حرامی نو جڑے آدن حلالی او بچارے ہیں. حرامی نو جڑے آدن حلالی او بچارے ہیں. محمد چند ہدایت دا صحابہ اس دے تارے ہیں.